الحمد لله رب العالمين والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه الطاهرين أما بعد فقد قال الله تعالى وتبارك وتعالى في القرآن المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا صدق اللہ مولانا العظیم. پڑھیے الصلاۃ سب پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. نبی پاک اور نبی پاک دی آل پہ درود پڑھیے الصلاۃ. اے زمین کربلا تیرے نصیبانو سلام. اے زمین کربلا تیرے نصیبانو سلام. تیرے اتے ستے ہوئے سارے شہیدانو سلام. تیرے اتے ستے ہوئے سارے شہیدان جس دے وچ زینب رہی ویران واجہ مار دے
وچی زینب رہی ویرانو واجہ مار دے اس سے اتھرو ڈول دے شام شہیدانو سلام اس سے اتھرو ڈول دے شام شہیدان اللہ وحدہ لا شریک دی حمد اور ثنا حضور رحمت للعالمین احمد مجتبیٰ جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی ذات مبارکات ہدیہ درود و سلام عرض کرنے بعد واجب التعظیم اہلیان اسلام عظیم الشان شہدائے کربلا کانفرنس دا اس پدراڑ دے اندر آج 10واں دن ہے یعنی 10 محرم الحرام شریف دے آخری نشستے اللہ وحدہ لا شریک اہلیان گاؤں پدراڑ دے جتنے بھی اشاکان مصطفیٰ محبان صحابہ و اہل بیت جامعہ مسجد بابا میاں محمد اسحاق قادری پدراڑ اس مقام تے جو اس نشست نو 10 روزہ سجائے اللہ سب نے جزائے خیر عطا فرمائے ذرا ایدہ تھوڑا والیم کھول دینا جتھے بھی آ بیٹھے عزیز ساتھیو علماء مشائخ ثناخان اہلیان گاؤں اہلیان علاقہ جتنے آپ حضرات اس مسجد دے اندر رسول اللہ دی آل دے ذکر تشریف لے آئے ہو کسے واسطے نو آئے ساریاں اپنا فرض ادا کیتا ہے ادھا سلا اللہ اور اس رسول قیامت اڑے دیہاڑے عطا فرمائے گا کوئی یہ نہ سمجھے کہ اسی احسان کرن آیا علی دیاں پتران ایڈا وڈا احسان کر چھڑیا ہے امت قیامت تائیں بھی ساری زندگی بھی اس حسین پاک دے نا دیاں تسبیحاں پڑھ دی روے مڑ بھی احسان دا بدلہ لا نہیں سکتے اس سید نے اس امت تے اتنا بڑا احسان فرمایا ہے لوگ تے دین نو مال نہیں دین دے سیدہ دین نو پتر دے چھڑے ہے لوگ تے دین تو ہر چیز لکا کے رکھ دے اور کچھ چیز ظاہر نہیں کر دے حسین پاک نے اپنے بازو اٹھا کے آکھیا نانا ہن تے راضی ہو جائے میں اپنی آخری لال تیرے دین تو قربان کر کے اپنا پلو جھاڑ کے کربلا دی دھرتی تو سرخرو ہو رہے ہاں تیرے دین دے پہرے داری کرن دا میں عقد آکیتا ہے دین جانے تے نانا مصطفیٰ جانے عزیزو آپ بڑے درد دل والے لوگ ہو جدوں کربلائے جنگ لگیے تے وقت اے یا دیاڑا بھی اے یا گرمی دا موسم رڑدا مردے اے یا تسی ایسی پکھیاں تھلے بے کے تے جدید ماحول دے جدید طریقہ کار نو استعمال کر کے بھی آل رسول دا ذکر سنن آستے اگر گھبرا جانے ہیں تے مڑ علی دیاں لالا نو سلام نہیں پیش کرنا چاہیے جنہ تب دے صحرا گرم ہوا اس دیار غیر اجتنے تنہا اپنے نانا پاک دے دین واسطے اپنا تن من دھن قربان فرما دیتا میں زیادہ وضاحت نہ جاسا وقت قلیل ہے موضوع طویل ہے انشاءاللہ اسی جلدی جلدی کربلا شریف میں تھوڑا جا سفر اگے بھی کرانگے آپ اس نظریے نال بیٹھو کہ بیٹھے ایتھے ہو تے تصور اور خیالات کربلا شریف دے وچ اگر کسی کو پتر ہے تے اپنے پتر دی محبت دا جذبہ دل وچ رہ کے بوے انہوں پتہ لگے حسین نو پتر کنے پیارے ہے اگر کسی کو دھی ہے
ذرا اپنی دھی دی اس محبت دا اپنے دل دے اندر خیال رکھ کے بوے تے مڑ ذرا حسین دیاں دیاں دے بارے بھی سوچیا جے اے او دیاں نے جنہاں تو کائنات دیاں ساریاں دیاں قربان ہو جان کہ سیدہ دی آل تے سیدہ دی اولاد تے آل خاندان اہل بیت نے حضور دے دین اتے کنج پاہداری کی تھی 82 افراد ہے یا 86 افراد ہے جدو سید مدینیوں نکلے 19 بندے رسول اللہ دے خاندان دے یا 21 بندے حضور دی اہل بیت دے نے جڑے کربلا شہید ہو گئے حضرت عقیل پاک دے خاندان دے 6 افراد رسول اللہ دے دین تو کربلا شہید ہو گئے حضرت جعفر پاک دے 2 پوتے کربلا شریف دی دھرتی تے شہید ہو گئے مولا علی دے بھائی حضرت مولا حسین پاک دے 3 پتر کربلا آئے سان 2 شہزادے کربلا شریف شہید ہو گئے حضرت علی اصغر اور حضرت علی اکبر حضرت مولا حسن پاک دے 4 شہزادے کربلا چائے سان حضرت قاسم بن حسن حضرت ابو بکر بن حسن حضرت عبداللہ بن حسن اور حضرت حسن مصنع 3 پتر شہید ہو گئے ایک سید واپس ہٹ کے مدینے پڑیا زخمی سی خاندان دے لوگ اٹھا کے لے گئے البدایہ دے اندر بھی لکھے ہے کہ حضرت حسن مصنع دی اس وقت شادی جناب سیدہ فاطمہ صغرا نال ہو چکی سی اور مولا حسین پاک دی یہ بھی شہزادی کربلا شریف تشریف لے کے آئی مولا علی دے 9 پتر کربلا شہید ہوئے حسین ابن علی عباس ابن علی ابو بکر ابن علی عمر ابن علی عثمان ابن علی عبداللہ ابن علی عبید اللہ ابن علی جعفر ابن علی محمد اوسط ابن علی 9 پتر علی دے شہید ہوئے نے میں نے یہ دسو جس گھر دا ایک پتر مر جائے نا تے گھر آنے تے کوہرام مچ جاندہ واہ علی دیاں لالاں تو اڈے تو صدقے جائیے نہ چھوٹا بچے ہے نہ بڑا بچے ہے نہ بوڑھا بچے ہے نہ جوان بچے ہے جس ایک خاندان دے ویڑے 21 جنازے پہ ہونا کوئی تے بندہ درد دل نہ سوچے اس خاندان نے اتنا بڑا قربانی دیتی ہے کوئی ہے مائی دلال جڑا اس خاندان دی ریس کرے میں انہاں مولویان بھی آکھاں گا رک جاؤ باز آ جاؤ علی تلی دیاں لالاں دا غم لوگاں نو منان دیو تو اڈا مرے تے توانو غم آنا ہے حسین نہ محبت کرن والےاں دے دل دے وچوں غم نہ کڈھو قیامت تک جب تک رسول اللہ دی امت باقی ہے علی پاک دیاں لالاں دا ذکر بھی ہوندا رہے گا حسین پاک دا غم بھی دلاں چوں نکلدا رہے گا عزیز ساتھیو بھئی ہن بڑی خاموشی نال آپ بیٹھ جائیے کوئی بندہ آگے پیچھے نہ ہوئے خیال میرے رکھو تاکہ اسی جلدی جلدی کربلا شریف دا سفر فرمائیے اگر آپ دی توجہ ہے تو صرف ایک باری سبحان اللہ کہہ دو ہن تساں سبحان اللہ بھی نہیں آکھنی ہن تسی صرف اگر کچھ دے سکتے ہو تے آل رسول دے غم میں 2-4 اتھرو ضرور دیا جے نانا مصطفیٰ راضی ہو جاسا حسین دے غم میں رونا ثواب ہے آل سنت دا نظریہ اور عقیدہ ہے کہ حسین ابن علی کے غم میں رونا ثواب ہے جاؤ بھائی آپ دی توجہ ہے میرے بھائی میرے غور کر رہے ہو کبھی جینا حسن کبھی مرنا ثواب ہے آنکھوں کو اشک سے دھونا ثواب ہے اعلان کر گئیں آنکھیں رسول پاک کی حسین تیرے غم میں رونا ثواب ہے عزیز ساتھی حسین دا نانا ادوں ہی روئے ہے جدوں جبریل لیا کے مٹی پیش کیتی ہے اور دسیا ہے کہ یا رسول اللہ اے ہی تو اڈا پتر ہے جدنا ڈھیر محبت کر دے تے برداشت نو کر دے تے سیدہ پاک نو آخ دے ہوئے حسین نو روڑنا دیتا کر جدو حسین روے تیرے بابا دے سینے تکلیف ہوتی ہے حسین ابن علی و سید
جدوں مٹی آئی تو میرے پاک نبی بڑا روئے، آپ دی داڑھی مبارک اتھواں نال تر ہو گئی۔ لوگ پوچھتے سن یا رسول اللہ روہن دی وجہ کی ہے؟ فرمایا میرے نواسے دے بارے میرے رب نے خبر بھیجی ہے۔ نبی چاندے تو تقدیر الہی نو بدل سکتے سن، لیکن حضور بدلی تا نہیں۔ نبی جان دیا ہے جدو ربو دے وڈے دیندا ہے تے امتحان بھی وڈے لیندا ہوندا ہے۔ سید نو دا جنت دی سرداری والا ملیا سی تے امتحان بھی نیزے دی نوک تے دینا پے گیا۔ سید نہیں گھبرائے، نہیں پیچھے ہٹے، کوئی واہ ویلا نہیں کیتا، کوئی ہائے وائے نہیں کیتی، اپنے نانے دے دین تے اللہ دی رضا تے راضی ہو کے کرامت نال بھی دین بچا سکدے آئے نہ تے اختیار علی دے پتر کولا۔ پر سید کرامت نال دین بچان دا فیصلہ نہیں کیتا، مدینہ چھڑ کے نکلے۔ نانا کرامت نال بچایا تے امت آکھے گی یہ نہ اپنا اختیار استعمال کیتا ہے جڑا اللہ اور اس دے رسول دیتا، کرامت نال نہیں۔ تیرا پتر حسین استقامت نال دین بچائے گا۔ دنیا یاد رکھے نکل کر خانقاہوں سے ادا کر رسم شبی۔ کہ ہر دور حسینیت ایک پاسے ہوئے گی، یزیدیت دوسرے پاسے ہوئے گی۔ اور آپ یاد کر لو ہر دور یزید رہنے، صرف ایک کربلا ادو نہیں ہوئی، اج بھی کربلا لگی ہے۔ ایک پاسے حسینیت ایک پاسے یزیدیت۔ فرق صرف ہے اس دور دے یزید نو وجود حسین نال مسئلہ سی، اج دے یزید نو ذکر حسین نال مسئلہ ہے۔ انشاءاللہ منن والے ہر دور اس دور دے یزید نو بھی انہاں سا نہیں سکون دا لین دیتا تے تڑپدا رہے۔ اس دور دا یزید بھی تڑپدا رہے گا، قیامت تک مولا حسین دا ذکر جاری و ساری رہے گا۔ آپ حضرات اگر غور کرو تو پھر میں سادات نو مدینے تو تھوڑا سفر کراواں۔ عزیزان من سادات دا قافلہ تیار ہوئے، کیفیت کیے گلی گلی مدینے دی اے چیخی اٹھی جدوں کربلا دا شاہ سوار ٹریا، ٹریا کوئی نہیں گھرانو اے چھڑے میں جویں فاطمہ دا ماں انوار ٹریا۔ اے تاں جگر حسین دا جان دائے کیویں دے کہ بچی نو پیار ٹریا، روندا ہویا حسین سائے میں چندر اماں دے حجرے نما۔ سید تیار ہوئے، نانا تیرا حسین مدینہ چھوڑ کے جا رہا ہے۔ نانا او حسین چلے ہیں جنہیں بچپن مدینے گزارے ہیں، جوانی مدینے گزاری ہے، بڑھاپا مدینے گزارے ہیں، 56 سال دی زندگی مدینے دے گلیاں بازاریں گزارن والا حسین جدو نانا پاک دے روزے تے رات نو حاضر ہوئے، سویرے فجر نکلنا عرض کر دے رہے نانا میرا وعدہ نبھان دا ویلا آ گیا ہے، دین نو نبی پاک دے خون نہیں لوڑ پہ گئی ہے، دین نے دروازہ کھٹکھٹایا ہے، نانا تسی میرے مددگار ہونا، میں تواڈے کول دعا لینا آیا ہوں۔ اور رخین نے لکھے قبر انور وچوں آواز آئی، پتر حسین ٹر جا، تیرا نانا ہر میدان ہر جگہ ہر تھان تے تیرے نال ہوئے گا۔ عزیزان من سید مدینیوں نکلے نے، سنی 15 صدیاں بعد 1400 سال بعد انہا لفظنا خراج تحسین پیش کر دینے، یا حسین ابن علی تیرا زمان
علی دیاں لالوں بھلے کوئی نہیں ساڑیاں تے نسلاں وی تہاڈا احسان نہیں لا سکدیاں یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے چھوڑ کے طیبہ تیرا کربل کو جانا یاد ہے عزیزان ماں دی مزار تے حاضری بھرا دی مزار تے حاضری ہے اما کہنی ہے حسین پترا جانانے دا دین دا جھنڈا اچھا رکھی تیری ماں دے دودھ دا حق ادا تا ہوندے یا تیرا نانا بھی تیرا مددگار ہوئے گا ہر تھاں تے تیری ماں بھی تیرے نال ہوئے گے ہائے ہائے میرا لجپال حسین میں کیویں بیان کراں گل تے غور کر دے جانا مکیوں سید کوفے ول نکلے نے عید دا دیہاڑا ہے فرزندق نامی شاعر ملے ہے کہتا ہے حسین سونیا کوفے نہ جانا کوفی لا یوفی بڑے بے وفا نے انہاں تواڈے بھرا مسلم نکیل نو شہید کر کے گلا کٹ کے چوک وچ لٹکا چھوڑے ہے کوئی کوفی کمینہ کل بیعت کرنے والے مرید آج گھراں وچ بڑھ گئے کوئی اظہار تعزیت واسطے بھی چوک تک نہیں آیا میرے مولا حسین دی ڈھا نکل گئی فرمایا تیری مہربانی تو سانو اے پیغام پڑھائے ایک سوال میرا جواب دیتی جاؤ سکیا مولا حکم کیے فرمایا دس جدو میرے بھرا دس سار کٹیا ویکھے اے دسی جا کٹیا ویکھے جھکیا تے نہیں ہو ویکھیا سکیا مولا ہووے نبی پاک دا خاندان کسے بات لگے جھک جائے اے ممکن نہیں ہے کٹیا ویکھیا ہے جھکیا نہیں ویکھیا فرمایا جا فیصلہ ہویا مسلم نکیل نے آغاز کیتا ہے حسین علی دا پتر اس قربانی اور اس دین دی خدمت اتے اختتام فرمائے گا عزیز ساتھیو ایک قافلہ 2 محرم نو کربلا شریف آئے آپ دی توجہ ہے میرے 2 محرم نو کربلا 7 نو سیدان دا پانی بند ہو گیا میں ویکھاں کسے دے پتر نو پانی نہ دیاڑی لبے تے اس باپ تے اس ماں دا حال کی ہوتا ہے علی دے اللہ 3 دن پانی نہیں پیتا حلق خشک ہو گئے زباناں خشک ہو گئیاں پر سیدان دا صبر اجے بھی اس سے بھیگتے سی کوئی مائی دلال نبی پاک دے خاندان میں جھکا نہیں سکے عزیز ساتھیو جدوں 9 دی سویر گزری ہے نا تو 10 دی رات آئی ہے ہائے ہائے حسین ابن علی نے فرمایا میرے قافلے دے سارے لوگاں نے میرے خیمے چلائے عباس وفادار بھرا سارے آ گئے آپ نے اتنے خطبہ ارشاد فرمایا جڑے میرے میں تو انہوں اس واسطے بلایا ہے میں تو اڈے نہ راضی ہاں آپ سارے واپس چلے جاؤ میں تو اڈے نہ وعدہ کرنا جنت جتھے مکان میرا ہوئے گا اتھے ہی تو اڈا بھی نانا پاک اللہ میں تو اڈے راضی ہیں تو اڈے گھر تو اڈا انتظار کر رہے تو اڈیاں اولاداں تو اڈا انتظار کر رہے دوجی پھر فرمائے کوئی نہیں ہلیا میرے پاک مرشد مولا حسین فرما دے عباس برا ذرا خیمے دے اس دیئے نو بند جلا بھجا دے ہو جڑا دیا جل رہا سی روشنی بند کر دے ہو کپڑے دی خیمے دیار تو کپڑا ہٹا دے ہو کدھرے کوئی حسین پاک دے عدب تے حیات احترام دی وجہ تو نہ اٹھ دا ہوئے جدوں سید نے پھر فرمایا حبیب ابن مظاہر قریب آئے نے پیرانو جپا مار کے فرما دے مولا ہون نہ کھیا جے سکھ دے ویلے نال رہے جوانی نال گزاری ہے بڑھاپا نال گزارے ہے
کی ہویا علی دیاں لالاں تے اوکھا ویڑا آ گیا ہے یہ پکے ہاں تے اتھے تائیں آ گیا جنہ چر سال چلے ہوئے ساڑیاں پیران دے نیڑے کوئی نہیں آئے گا آل رسول دے نیڑے کوئی نہیں آئے گا پہلا مرید قربان ہونگے پھر سیدہ دیواری آئے گی بھائیا اے خطبہ جدو مولا حسین نے پڑھ لیا حبیب ابن مظاہر نے وضاحت کر لی کوئی ہلیا نہیں کوئی اٹھیا نہیں دور نہیں ہوئے اور قریب آ گئے فجر دا ویلا ہویا میرے پاک حسین فرمایا اکبر بچڑا جی میرے کریم بابا فرمایا جا مقتل گاہ دا جائزہ لے کے آؤ ذرا ونو آ کے دسا کی حالے ناڑے اذان پڑھدائی حضرت علی اکبر جلو مقتل گاہ تشریف لے گئے تکیا اندھیرا ہے سناٹا ہے کوئی بندہ مقتل گاہ نظر نہیں آیا فرما دے میں جدوں تھوڑا آگے گیا ایک پردہ دار بی بی مقتل گاہ دی اس شٹیل میدان تے اپنے پلو نال ریت تو کنکر پیشاب کر دیئے میں قریب ہوئے ہے پتی وجہ تو زیادہ نیڑے نہیں جا سکیا میں پوچھے ماں تُسی کون اے پردہ دار بی بی اس رات اس پیر تُسی تھے کی کرن آئے ہو فرما دینے بابا جواب نہیں آیا میں تجھی میری پوچھے سسکیاں دی آواز آئی ہے نالے روڑیاں پیشاب کر دیئے نالے بول بول کے آنکھ دیئے اللہ سوڑیا اے میرے مولا میرے پتران دی خیر ہوئے سویرے میرے پترہ نے اس تھانت شہید ہونے اے میرے مولا اتھے میرے لاڈلیاں نے شہید ہونے بابا میں بلاندہ رہا ہوا میں نو بول کیوں نہ دسیا کوئی نہیں بابا میں ہے بدی وجہ تو قریب نہیں گیا علی اکبر واپس آئے نے بابا دی گود سر رکھ گیا نے بابا ترہ دسو تیہا او اممہ کوڑے بابا ذرا وضاحت کرو بابا بینو پتہ نہیں لگیا سسکیاں دستیاں آئیاں انہاں دا درد بھرا لے جا دستا آیا کو ساڑے خاندان دی قریبی عورت ہے بابا دسو کونے حسین نے علی اکبر نو سینے نال لائے سینے نال لا کے پیشانی دو بوسلے فرما دینے علی اکبر بچڑا سیان تینو نہیں ہوئی آ تینو دسا او کوئی عام بی بی نہیں تیرے بابے دی اممہ سیدہ فاطمہ زہرا اے میرے بیٹا اے میرے اکبر بچڑا او میری امی میری اممہ سیدہ زہرا ہے تیری دادی سیدہ زہرا ہے کربلا تے کنکر پیشاب کر دیئے میرے لالا شہید ہونے کسے میرے لال دے نرم و نازک جسم کربلا دا کنکر نہ چب جائے عزیز ساتھیوں پھر 10 سویر چڑھیا خاندان آل رسول دے کافرین آئے ہوئے مرید شہید ہو گئے علی دیاں لالا دیواری آگئی مختصرے وے 7 پتر مولا علی دے شہید ہو گئے 8ویں سپاہ سالار قافلے دے سپاہ سالار غازی عباس رہ گئے قاسم بن حسن قربان ہو گئے اونو محمد قربان ہو گئے علی عسکر بھی شہید بعد چوئے نے پہلا غازی عباس شہید ہوئے نے پر جدوں علی اکبر دیواری آئی ہے اے
جوان اپنے نانا پاک دی ہم شکل والا سید ہے جنہوں مدینے والے لوگ تک دے آئے میرے نبی پاک دی جوانی یاد آ جاندی ہے حضور دے چہرے دی یاد تازہ ہو جاندی ہے یزیدیاں کمینیاں نانا پاک دی شکل آڑے سید دا بھی حیا نہ کیتا جدے وچوں حضور دا چہرہ نظر آندا آیا گل تے غور کرے آجے بھائی جدوں اکبر شہید ہوئے نے ایک جملہ بولن لگا میں ویکھنا وا کتنے لوگ درد دل لے کے بیٹھے ہوئے نے جدوں اس پتر نو میرے مولا حسین کربلا دی دھرتی تو اٹھائے ایک واری اٹھایا نہیں گیا دوجی ویری پتر چاہے نہیں چاہیا گیا تیجی ویری چاہے نہیں چاہیا گیا جدوں ستویں ویری اکبر نو میرے حسین لجپال نے اٹھایا اٹھانے ہوئے آکھے اکبر بچڑا تیرا باپ بڑھا ہو گیا اکبر میں تینوں کیویں چاہواں تیرے باپ کو سکت نہیں رہی ہے میں جوان پتر دی لاش کیویں خیمے تے لے جاواں نو میری سید حسین نے پتر نو چاہے پھر تھوڑا جہا چل دے آئے پھر زمین تے رکھ دے آئے پھر چاندے آئے پھر چل دے آئے پھر رکھ دے آئے نو میری پتر نو چاہے خیمیاں تے لے کے اپنی بہن زینب کہہ دینے میری بہن زینب اپنے پتر اکبر نو سنبھال لے اگے ہون تئیں تے سارے حسین دے آندا رہے پر میرا جوان اکبر اپنے باپ نو بوڑھا کر گیا ہے عزیز ساتھیو آپ غور کر دے جاؤ جدو مولا حسین نگاری آئی ہے بڑے غور نہ گل سنیا جے آپ خیمے تشریف لے آئے سیدہ سکینہ آئیاں نے عرض کر دیا نے بابا مینوں ایک بڑا ڈاڈا خیال آئے بابا پریشان میری دی تو حسین دی دی ہے اس دور کسے باپ دی دی باپ نو آکھے ابا میں پریشان تے باپ دیاں تو جان مارنا استے تیار ہو جاندے نے کہندے نے دیئے تینوں کی ہویا ہے اجے تے تیرے باپ دا سایہ سلامت ہے واہ حسین دی دی کہندی بابا مینوں لگدا تیاریاں کر آئے ہو کربلا دی مقتل گاول جان لگے ہو بابا نہ جانا بابا میرے ذہن میں ایک خیال آئے بابا 8 چاچے شہید ہوئے نے ایک خیال نہیں آیا بابا اکبر قربان ہوئے نہیں آیا عسکر قربان ہوئے نہیں آیا میرے بھراؤن محمد قربان ہوئے نے بابا خیال نہیں آیا اے میرے کریم بابا نہ جاؤ توڑی دینوں بڑا ڈاڈا خیال آیا بابا خوف زدہ بابا میرے دل وچ بڑی تکلیف ہے بابا اے وہم دل وچوں نہیں نکلدا میری دی سکینہ تیرا بابا تیرے تو قربان ہو جائے بول تیرے ذہن تے دل وچ کی خیال آئے عزیز ساتھیو حسین پاک اٹھنے آنے بل زمین تے بے گئے اپنی دین سینے نہ لا کے پیشانی تو بوسہ لے آئے فرمادنی نہیں سکینہ دس تیرے دین چکیڑا خیال آئے تیرے بابا نو اللہ نے بڑیاں طاقتہ نہ نوازیا ہوئے دین استقامت نہ بچائے اختیار سارے کولین طاقت ہندیاں انہا دورے نہیں لایا من گئے صبر دائی دنیا اتو اے پیاسے ٹر گئے دین دنیا دے ساتھ عزیز پیارے ہو باپ تے دھی دا مکالمہ ہوئے کہن دیئے بابا جدوں چاچے گئے نے
کسے گل نہیں کیتی، جدوں بھرا گئے نے کسے گل نہیں کیتی، پر مینوں اے بڑا خیال آندا ہے جدوں میرا بابا مقتل گاول جائے گا، یزیدی خون دے پیاسے نے، یزیدی کمینے گھیرا تنگ کر لین گے، میرے بابا دا گھیرا تنگ ہو جائے گا، کوئی تلوار مارے گا، کوئی تیر مارے گا، کوئی نیزہ مارے گا، بابا جڑے اگے گئے نے وہ بھی نہیں ہے، میں جان دیا میرے بابا نہیں آنا، بابا جدوں شام 11 دی ہونی ہے ادو کدی سجیوں آواز آئے گی، کوئی کھبیوں آواز آئے گی، نہیں سکینہ تو یتیم ہو گئی ہے۔ بابا مینو اس گل نے بڑا پریشان کیتا ہے، حسین پاک دین سینے اڑا کے فرما نے نی سکینہ اگے بھی تے دھیاں یتیم ہوندیاں رہیاں نے، تو بھی چپ کر جا، حوصلہ رکھی، دعا کری، اللہ تیرے بابا نو تیرے نانے دے دین تو قربان ہون دی توفیق عطا فرمائے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، شہدائے کرم و بلا۔ اشتوالیہ میں کھول کے بیچ عزیزان من، جدو میرے مولا حسین سوار ہون لگے نے، اپنی بہن زینب نو چند وصیتاں فرمائیاں نے، فرمایا میری بہن خیال رکھی، میری سکینہ دا خیال رکھی، بابا دے سینے تے سونے لیے کدھر باپ دی شفقت تے محبت اچ کمی محسوس نہ کرے، جدوں بہن نو وصیت کی دیاں نے، میری بہن زینب ہن تینوں یاد آئے گا کوفے دا چوک، جدوں بابا علی نے دسیا اے میری دھی فلانے شہر وال بازار جاندے، آپ فلانے شہر وال جاندے، تو آکھیا علی بابا جدے 18 بھرا اس بہن نو راہ دسنے دی کی لوڑے اوے لاگی، تیرے بھرا دا امتحان مک گیا، علی دی دھی بن کے نہ بھی کھائیں، علی دا پتر بن کے بھی کھائیں، دنیا قیامت تک یاد رکھے حسین تے اپنا امتحان دے گیا، علی دی دھی نے علی دے خاندان نو بڑا سنبھال کے رکھے ہے، میری بہن میری دین سینے تے سلئی، ادا خیال رکھی، حسین نو بڑی پیاری ہے، جدوں حضرت مولا حسین نکلے نے دھی پلو پکڑے ہے تے بول کے آکھ دیئے کدے آسرے تے چھڑ چلے آئے میرا سخی غمخار بابا روندی روانگی ویرانو میں یاد کر کے ہن کون کرے گا پیار بابا، میرے مولا حسین سوار ہوئے، جدو سوار ہوئے مولا حسین نے اپنی بہن نو الوداع فرمائے، اے بہنہ والے جدوں کسے بھرا دا پتہ لگ جائے، لمبے سفر تے چلے ہے، طویل سفر تے چلے ہے، بہنہ بھراواں نو ملدیاں نے، اس اڈیق تے اس انتظار نال واپس آ جائے گا، پتہ نہیں اس بہن نے بھرا نو کیویں ملیا ہو سی، جیڑی 8 بھراواں دیاں لاشاں اپنے کول لیٹیاں ہوئیاں، اپنی کول موجود لاشاں دی موجودگی اس نامے بھرا نو الوداع فرمائے، یا سیدہ زینب جان دیئے یا حسین جان دے، اسی تے انہی بیان کر سکنے آ کربل نو وسا چھڑیا، کربل نے امیرانے
اسلام بچا چھڑیا زینب دیا ویرانے ساتھیو میرے پاک مرشد حسین سوار ہوئے نے جدوں سید حسین سوار ہو گئے بین خیمے وچ کھلو کے ویکھ دیے مولا میرے برا دا امتحان سوکھا ہو جائے میرے برا نو تکلیف نہ آئے مولا میرے برا دی شہادت دی خواہش نو پورا فرما عزیز ساتھیو کوئی تلوار مار دے اکلا شیر علی دا تے دشمن سجے کھبے خیمے وچوں بی بی زینب پئی حسین نو تکے اللہ اکبر میرے مولا حسین کوئی تیر مار دے کوئی تلوار مار دے کسے نو ترس نہیں آیا کسے نو رحم نہیں آیا کسے نو خیال نہیں آیا اے علی دا اولالے جڑا نبی دیا موڑیاں تے کھیل نہ رہا ہے اے علی دا اولالے جدے جھولے جبریل جھولا نہ رہا ہے اے علی دا اولالے جڑا نبی دیا موڑیاں تے سواریاں کردہ رہا ہے اے علی دا اولالے جدے ہوٹھا تو رسول اللہ بوسے لیندے رہنے کوئی نہیں سمجھیا کسے حیا نہیں کیتی کسے نو ترس نہیں آیا اے علی دا اولالے جنوں میرے پاک نبی اپنی گودج کھلان دے رہے سیدہ غارہ گودج کھلانیاں رہیاں جنوں کشتیاں دی جا جبریل سکھانا رہے جدے جوڑے جبریل لے آندہ رہے جنہ دے کھانے عرشت بن کے آنے رہنے سارا کچھ جان دے ہوئے علی دیاں لالا دے چھپٹ گئے اللہ اکبر میرے پاک مرشد مولا حسین علی دا لالا شیر خدا دا پترہ انج لڑے ہے جویں بہادر لڑ دینے تینے دن دے پیاسے ہے میرے مولا حسین گاجر مولی دی طرح یزیدی گرے نے ایک یزیدی بول کے آندہ ہے وہ یزیدیو کوئی اذان پڑے حسین آپے تھلے لے آئے گا جدوں اذان سنے گا نماز واسطے تھلے اتر آئے گا ایک یزیدی نے اذان پڑھی ہے حسین پاک نے کرنے چلان دی آواز آئی ہے ایک کمینے نے تیر مارے آئے میرے مولا دی پیشانی وچ لگے ہے جتوں حسین چم دیا جتوں نانا چم دیا ہے آپ اپنی گھوڑے تو تھلے اترے نے سر سجدے وچ رکھے ہے سبحان ربی العالی مالکا میرے نانے میرے کن وچ اذان سنائی آئی میں ادو وعدہ کیتا یا نانا تیری اذان دی مثل کوئی نہیں حسین انج دا سجدہ ادا کرے گا قیامت تک منن والے کہنے رہن گے حسین تیری عظمت نو سلام ہے تیرے سجدے دی مثل کوئی نہیں حسین سجدہ ادا فرمائے شمر کمینہ خنجر لے کے مولا حسین نے قریب آئے گردن تے رکھے آئے مولا حسین پہ پڑھ دے آئے سبحان ربی العالی فرمایا کربلا کی زمین میں کچھ نہیں منگیا جو تینوں چاہیدہ علی دیاں لالا نے تینوں دے دیتے خون نہ تیری پیاس بجھا چھوڑی ہے اور ذرا میری ایک سوال ہے تھوڑی نیمی ہو جا کدھرے کچھ دا بھرا بین خیمیاں وچ تکے متے میری بین دے صبر دا پیمانہ لبریز نہ ہو جائے جدو پاک حسین نے ضمیر نو حکم دیتا ہے کون آخدہ طاقت کوئی نہیں کون آخدہ اختیار کوئی نہیں
زمین لبیک حسین کہندی ہوئی عرض کر دیے مولا جتھے روکنا جے روک لو جتنا نیواں کرنا جے ہو جاواں گی تواڈے حکم دی پابند میرے مولا نے حکم دیتا ہے زمین نیوی ہوئی ہے بہن تکیا ہے برا نظر نہیں آیا فرمایا کربلا کی زمین اس احسان کو نہ بول تجھ پہ تڑپی ہے لاش جگر گوشہ ہے بتو اللہ اکبر میرے پاک نبی دی نواسی سیدہ زینب پاک فرما دیا نے اے کربلا دی زمین تھوڑی اچھی ہو جا تھوڑی اچھی ہو جا اے آقا زادی اے میری سین میں کدوں دی اڈیک دی پئیا میرے تیلی دلال شان چاڑی ہوندے کدی مینوں بھی موقع مل جائے ایک تے تھوڑا جائی سا میں بھی چاہدا کرا کتنا اچھی ہوا میں حاضراں فرمایا اینی اچھی ہو جا بہن نو بھرا نظر نہیں آ رہا مینوں میرا بھرا نظر آ جائے شمر کا خنجر ملوئے خشک پر چلتا رہا شمع حق روشن ہوئی حق کا دیا جلتا رہا عزیز ساتھیو احتسان میرے مولا حسین جنہ دست دے دیاڑے اپنے امتحان مکمل فرمائے یاراں دی شام ہو گئی یاراں دی شام ہو گئی سکینہ نو بابا نظر نہیں آئے مقتل گائچ رات اندھیرا ہوئے دھی باپ دے کندے دی تلاش بھی کر دیئے اس تھان تے جتھے میرے مولا حسین دا جسم اقدس آپ دی لاش آپ دا جسم مبارک پیا ہویا دھی جا کے اپنے باپ دے کندے تے سر رکھڑ دی کوشش کیتی ہے پر کی کر دی تیرا نال سینہ چھلی صد مار کے آندی ہے بابا میرے کریم بابا مینوں کلیاں چھوڑ کے ٹر گئے ہو تھوڑی دینوں نیندر نہیں آنی اور دی بیوی سیدہ زینب پاک دے خیمے آئے پانی لے کے آئیے پیالہ پانی دا لے کے آئیے آکے کہنی ہے میری سین زینب علیہ میں ہدیہ لے کے آئیے پانی لے کے آئیاں مینوں پانی ملے آئے سیدہ زینب پاک دی ڈھا نکل گئی فرمایا جا واپس لے جا جدوں لوڑ آئی ادوں تے ملیا نہیں جنہ پینا جنہ نو پیوانا او پیاس دی شدت وچ شہید ہو گئے ہن پانی دی لوڑ کوئی نہیں واپس چلی جا قدمہ تے ہاتھ رکھ کے آندی ہے میری سین زینب علیہ علی دی نبی دی نواسی ہیں اسی توڑے مرید ہدیہ لے کے آیا علی دا گھر تے نہ نہیں کردہ فرمایا میں نہیں
پی سکدی میرے بابا علی فرماندے آئے جدوں گھر وچ کوئی چیز آ جائے پیڑا حق نکیاں دا ہوندا ہے پیالہ پکڑیا اس بیمار دے خیمے میں آ گئی فرماندی ہے وفادار بھتیجا اٹھنا تیری پھپھی پانی لے آئی ہے اٹھ ذرا تینوں پانی پلاواں تیرے بخار دی شدت کم ہو جائے پر میرے پاک حسین دی بہن جدو بھتیجے نال گل کیتی ہے تڑپیا ہے علی دا لال اٹھ کے آندے نے اماں مینوں لوڑ کوئی نہیں میرا پیاسا بلکدا ہویا بھرا اصغر معصوم پیاس دی شدت جام شہادت نوش کر گیا اما میں نہیں پینا میرے بابے علی دا فرمان ہے دادے دے فرمان نے مطابق اے پانی سکینہ نو پیش کیتا جائے سکینہ کسے خیمے وچ نہیں ملی ڈھونڈ دے حسین پاک دی آپ دے جسم پاک دے آئے نے تھی آپ دے کندے تے سر رکھے آئے تے کہہ دیئے بابا کدے آسرے تے چھڑ چلے آئے میرا سخی غمخار بابا عزیز ساتھیو جدو سیدہ سکینہ کول پپھی آئی ہے فرماتے نے میری دھی پانی پی لے لے پانی پی تیرے پیاس دی شدت مک جائے پانی ملے ہے تیرے بابا میرے بابا علی دا فرمانے جڑا قدوں کوئی چیز گھر چاہے پہلے نکیاں نو دے دیو دیئے سیدہ سکینہ نے پانی دا پیالہ پکڑے آئے آئیہ نے اصغر پاک دی قبر دے اتے بے کے آنیے ویرا اٹھ تیری بھیڑ پاڑی لے کے آئیا میں بڑا واس مارے ہے ویرا مینوں پانی نہیں ملیا میں اپنا چاچا عباس بھی قربان کیتا ہے میرا بابا بھی قربان ہو گیا ہے تیری بہن نو پانی ملیا ہے پانی لے آئیاں اٹھ ذرا بہن نہ لے آندا ہویا جام پی لے تیرا بہن نو چاہے سینے نہ لائے فرمایا نہیں میری سکینہ نارو حوصلہ کر جا تیرا ویر نانے کولو حوض کوثر دے جام پین ٹر گیا عزیز ساتھیو ایک قافلہ چلا ہویا دمشق دے بازار چپڑے شرم و حیا دے بازار چٹوریاں ہوئیاں سید زادیاں جدو بے شرمی دے ہجوم اور اس بازار داخل ہوئیاں سر حسین پڑھ رہا تھا قرآن نیزے پر یزیدی سوچ میں گم تھے کہ پھر کٹا کیا دنیا کے سب یزید اسی غم میں مر گئے سر مل گیا حسین کا بیعت نہیں ملی سرداد نداد دست در دست یزید حقا کے بنائے لا الہ است حسین آخری جملے عرض کر رہا جدو دمشق دے بازارش قافلہ اپڑے اور پھر اتھو چل رہا ہویا شام دے بازارش گیا حضرت سال بن سعد ایک حضور دے صحابی سن جڑے مدینہ تو بیت المقدس دی طرف سفر فرما رہے سن ملک شام آئے تو نہ ویکھیا کہ تھے تے عید دا سمائے تو لوگ عید دا سمائے خوشیاں کر رہے ہیں ڈھول باجے بج رہے ہیں لوگ شراب نوشی کر رہے ہیں اور بڑا ہجوم لگے ہے آپ اتھے آئے تو آپ نے پوچھے آج تو آڈا کوئی روایتی دن نہیں کس گل دی خوشی کر رہے ہو جواب آیا آج باغیاں دے سر کٹ کے شام اچ اپڑن گے اسی اس چاہچ خوشی اچ مبتلا ہا کہ حکومت وقت دے خلاف جڑے باغی سن انہاں دے سر اتار کے نیزیاں دی نوک تے چڑھا دیتے گئے آپ صحابی سن آپ فرماتے ہیں میں رکیا جدوں او نیزیاں تے چڑھے ہوئے سر شام دے بازار داخل ہوئے تے جڑا سارے تو اچھا نیزے تے سر ہا نا میں نو تکیا تو میں انج لگیا جی میں علی دا آپ حسین سوار ہویا آپ فرماتے ہیں میں پوچھے بے شام والے ہوئے تے دسو یہ کنہ دے سر نے کتھو آئے
عزیزہ نے من انہیں کہے مدینہ آئے نے اے علی دی اولاد تے نبی دی اولاد نے حضور دے صحابے فرماندے نے میری جان نکل گئی بڑے روئے فرماندے نے میں قافلے نہ رڑیا دربار یزید وچ گیا وا میں کھلو کے تکدا رہیا وا شطرنج پیا کھیلدا یزید شراب دے نشے چ دھوتا آیا کمینہ جدوں نے سیدہ زینب پاک امام زین العابدین گرفتاری دی حالت یزید دے دربار چاہے سیدہ فاطمہ بنت حسین سیدہ سکینہ بنت حسین دیگر شہزادیاں نال نے ایک شامی آئے کہتا یزید اے جڑے سارے گرفتار ہو کے باغی آئے نے نعوذ باللہ من ذالک انہاں دے وچ ایک جوان بچی ہے اگر میری خواہش کے مطابق مینوں دے دے میں گھر وچ کنیز رکھ لوا اس ویلے سیدہ زینب پاک دیا چیخا نکل گیا سیدہ فاطمہ دوڑ کے پپھی دے سینے نو چمڑ گئی کہنی ہے اماں خاندان آل رسول نے یہ بھی دن ویکھنا امت آج سانو کنیزاں بنان دے خواب پہ ویکھ دیئے سیدہ زینب پاک دے چہرے تے جلال علی والا ہے فرمایا یزید کمینے تو انج دی حرکت نہیں کر سکتا اس کیا میرے کو اختیار ہے فرمایا کوئی اختیار نہیں جب تک مسجد وچ اذاناں ہوندیاں رہن گیاں اختیار ساڈے نانے دا رہے گا اختیار ساڈے بابے علی دا رہے گا آئی حضرت سیدہ زینب پاک نے اپنی بھتیجی نو سینے اڑا کے فرمایا اے شامیوں کچھ تے حیا کرو علی دیاں دیاں نو کنیزاں بنان دے خواب پہ تک دے ہو جدو شامی نے سنیے او زمین تے ڈہ گیا تے ہاتھ چاہ کے دوویں ہاتھ چاہ کے آندے نے یزید ملونا تو تے اکھیا باغیاں نے سر نے میں سمجھا کدھر کسے دوسرے ملک دے باغی نے تاں گرفتار کر کے لے آئے ہو اللہ اکبر میں تے سمجھا پر سانو تے ہون پتہ لگے اے مدینے والے سید نے اے سیدہ دیاں دیاں نے تیرے تے لعنت ہوئے تو علی دیاں دیاں نو قید کر کے اپنے دربار اچ کھلا رہا ہوئے اس حکم دیتا اس شامی نہ سر اتار دیتا جائے عزیزہ نے من گلتے غور کیجئے سر حسین پیش کیتا گیا یزید نے مولا حسین دیا ہونٹا تے چھڑی رکھیے ایک صحابی سن بوڑے صحابی بولے یزید کمینیا کچھ تے حیا کر اے علی دا اولاد جدیاں ہوٹھاں تو میں آمینہ دے لال نو بوسے لیندے تکیا ہے عزیز ساتھیو کربلا والے سادات چل دے ہوئے جدوں حالات سازگار نہ رہے کہ یزید نے فیصلہ کیتا ہے خاندان نو مدینے بھیج دیتا گیا ہے اس نعمان بن بشیر دی قیادت قافلہ تیار کیتا ہے جدو قافلہ تیار ہویا ہے مدینے وال روانہ ہون لگے نے اس کھیتوانوں کچھ چاہی دے تے منگو میں دے دینا سید الساجدین امام زین العابدین بولے فرمایا کمینیا اسی کسے دے محتاج نہیں ساڑے نانے دی حکومت ہے نانا پاک دی کائنات سرداری ہے اسی حسین دے پتران کسے چیز دی حاجت کوئی نہیں ہے اسے کیا پھر بھی دینار چاہی دینا میں دے دینا فرمایا کچھ ساڑا سامان تو سا لٹے ہے وہ دے وچ کچھ قیمتی سامان ہے او واپس کر دے ہو فرمایا لٹیا ہویا تے واپس نہیں ملنا فرمایا پیسے نہیں منگ دے سونا نہیں منگ دے اور کوئی خزانے دی صورت چیز ہے جتے نہیں منگ دے اس جملے تے اختتام کر رہا ہوں اور کیجئے حضرت سید الساجدین فرما دینے یزید کمینیا
ساڈا قیمتی سرمایہ ہے۔ انہیں آکھے کیے؟ فرمایا میری اماں میری دادی سیدہ زہرا پاک دے ہتھاں دے سیتے ہوئے کچھ کپڑے نے، میری دادی دیاں چند چادراں نے، میریاں بہناں دے چند سوٹ نے، میری ماواں دے چند کپڑے نے۔ او ساڈی دادی میرے بابا حسین دی امی سیدہ زہرا پاک دیاں نشانیاں نے، او واپس کر دے، اسی کول رکھنا چاہنے ہاں۔ عزیز ساتھیو یزید نے واپس کیتا ہے، علی دے لال مدینے اپڑے، مدینے سیدہ زینب نہیں گئی، ہمت نہیں ہوئی مدینے والے انہوں کی دسا، بھریا ہویا لے کے قافلہ گئی آئی، لٹ لٹا کے ساری کھیتی علی دی لٹ گئی، بستی اجڑ گئی، سیدہ زینب تنے تنہا نانے دے شہر چاہیے، نعمان بن مشین بھیجے جا ساڈی اماں ام البنین دا دروازہ کھٹکھٹا کے آکھی تواڈی ماں اے سیدہ ام البنین تواڈا بچہ ہویا قافلہ واپس مڑا ہے۔ عزیز ساتھیو دروازہ کھٹکھٹایا گیا ہے، وضاحت نہیں جاواں گا، سارا قصہ بیان کیتا ہے۔ استقبال واسطے محمد بن حنفیہ، حضرت عبداللہ، حضرت ام البنین، حضرت سیدہ ام سلمہ پاک دی صورت چند لوگ مدینے نے صحابہ دیاں عورتاں سمیت رسول اللہ دیاں نواسیاں دا استقبال کیتا گیا ہے۔ عزیزو مدینے والے کہنے ہیں جدو نبی پاک دا وشال ہوئے ایک واری او دو مدینے وچ کوہرام مچیا، ایک او دو مچیا ہے جدو سید سارے قربان ہو کے ایک مختصر جیا قافلہ خالی مدینے آئے نے، سید الساجدین دی داڑھی سفید ہو گئی، بال سفید ہو گئے، چاچے سے آنیا کوئی نہیں، فرمایا زین العابدین کنج دی حالت کر آئے، کہندنے چاچا اگر تک دے ہو بابا کیویں قربان ہوئے، اگر تک دے ہو میرے چاچے کیویں قربان ہوئے نے، اگر تک دے ہو میرے بھرا کیویں قربان ہوئے نے، اگر ساڑی واپسی دے سفر دیاں تکلیفہ تک دے ہو چاچا تیری کمر جھوک جاندی، چاچا تیری بڑھاپا آ جاندہ، اے سجاد جان دے یا سجاد دی پپھی جان دیئے، نانے دے مدار دیاندنے نانا تیرا حسین سارا کنمہ قربان کر کے تیرے دین دے جھنڈے گاڑ کے پوری دنیا تے امت نو سمجھا گیا ہے، قتل حسین اصل میں مرگے یزید ہے، اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد، اس نے حقیق کربلا میں ادا کر دیا اپنے نانا کا وعدہ، وفا کر دیا، گھر کا گھر سب سپرد خدا کر دیا، اس حسین ابن حیدر پہلا شمع بز میں
سلام یا حسین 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 جس کا سلام یا نانا حسین نبی جس کی ماں سیدہ جس کا بابا علی جس کا بھائی حسن اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام سلام یا حسین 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 حسین سونیا تیرے عباس نو سلام ہوئے تیرے اکبر نو سلام ہوئے تیرے اصغر نو سلام ہوئے تیرے آنو محمد نو سلام ہوئے تیرے عباس نو سلام ہوئے تیرے ابو بکر بن حسن نو سلام ہوئے تیرے عمر بن حسن نو سلام ہوئے تیرے عبداللہ بن حسن نو سلام ہوئے تیرے عثمان بن حسن نو سلام ہوئے عبداللہ بن حسن نو سلام ہوئے محمد بن حسن نو سلام ہوئے جعفر بن علی نو سلام ہوئے علی نے سارے لالا نو سلام ہوئے عقیل نے سارے لالا نو سلام ہوئے جعفر دیا پترہ نو سلام ہوئے عبداللہ دیا شہزادیاں نو سلام ہوئے حسن دیا شہزادیاں نو سلام ہوئے سلام یا حسین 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 فدران کی سرزمین تو لے کے کربلائے معلہ تک کربلائے معلہ تو لے کے مدینہ تک ساری امت دا کربلا والیاں سیدوں کو انو سلام ہوئے سلام یا حسین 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 کون خیر رسنے سے حجنے کاخ میں ان کی بیلا سدینت بیلا ہو سلام مصطفیٰ جانے رحمت تیلا کو سلام صلی اللہ سیدنا و مولانا محمد والا آل سیدنا و مولانا محمد وبارک وسلم صلی علیہ میرے مولا کریم آج دے 10 روزہ اس اختتامی نشست اندر پدرہاڑ دے جتنے اشاکان مصطفیٰ و اہل بیت اس نشست حاضر ہوئے نے 10 روزہ جنہاں نے شرکت کی ہے کوشش کی ہے کاوش کی ہے اہتمام کیتا ہے میرے مولا جزائے خیر عطا فرما انہاں دیاں ساریاں نسلاں نو حضور دی آل دی غلامی نصیب فرما آل رسول دی محدت زندہ رکھ اور اس حالت وچ موت نصیب فرما میرے مولا کریم نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے جو خاندان دیاں اج دے دن قربانیاں ہوئیاں مولا انہاں شہیداں دا صدقہ ساڑیاں نسلاں نو حضور دے دین تے استقامت نصیب فرما آل محمد دی تکلیف درد نو محسوس کرن دی توفیق دے ساڑیاں دلاں دے اندر حضور دی آل دی محدت نو زندہ رکھ ساڑیاں نسلاں نو حضور دی آل دی محدت زندہ رکھ اور اس حالت وچ موت نصیب فرما پوری دنیا دے جتنے مسلمان نے مولا حسین نو خراج تحسین پیش کر رہے نے مولا ساڑی اس حاضری نو قبول فرما ساڑے استدری صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے وسیلہ کاملہ نال حضور دی آل دے وسیلہ کاملہ نال ساڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما سانو صراط مستقیم والا رستہ نصیب فرما اس پدرہاڑ دے جتنے اشاک نے سب دے گھراں تے خیر فرما
سب دیاں دھیاں دیاں عزتاں دی حفاظت فرما مولا جنہ دیاں بچیاں جوان نے نیک سبب پیدا فرما مولا کریم سب دے دلی نیک حاجات نو پورا فرما جنہ کو اولاد نہیں میرے پاک نبی دی اللہ صدقہ نیک سہل نرینہ اولاد عطا فرما مولا جڑے بیمار نے انہاں نو شفاء کلی نصیب فرما لی خمسۃ اطفی بہا حر الوباء الحاتمہ المصطفیٰ والمرتضیٰ وابنہما والفاطمہ الہی بحق بنی فاطمہ کبر قول ایماں کنی خاتمہ اگر دعوت امرت کنی ور قبول منو دست دامان آل رسول یتیماں دی فریاد دکھیاں دے دکھڑے سنے کون تیرے سوا کملی والے اساں پر گناہ منویں بخشوالے تیری مندائے خدا کملی والے اے سبز گنبد والے منظور صدا کرنا جب وقت نزا آئے دیدار عطا کرنا آقا قبر اندھیری میں گھبرائیں گے جب تنہا امداد ہماری کو آ جانا رسول اللہ ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب القرد وقنا عذاب المرض وقنا عذاب الميزان الہی بحق محمد رسول دعا گنہگاروں کی کر قبول صلی اللہ تعالی علی رسول خیر خلق حبیبنا محمد وعلی آلہ وصحبہ اجمعین پیر صاحب بہت